اللہ فرماندے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ اگر پنڈاں والے، اگر بستیاں والے، اگر شہراں والے دو کم کر لین، اللہ دے نے میری ذات تے ایمان لین وَاتَّقَوْا تے تقوی اختیار کر لین، میں انہاں واسطے آسمان تو اپنیاں برکتاں دے دروازے ہی کھول دیاں گا۔ ہی کراں گا رحمتاں دے دروازے کھول دیاں گا۔ بلکہ اللہ دے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْكِتَابِ آمَنُوا وَاتَّقَوْا لَكَفَّرْنَا عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ۔ پھر کہہ دیو سبحان اگر تقوی اختیار کر لو اللہ دے نے میں تیرے گناہ معاف کر دیاں گا، تیرے نام جنت بھی الاٹ کر دیاں گا۔ سبحان دنیا دے اندر بھی چہل پہل کر دیاں گا۔ اجے بھی سمجھ نہیں آئی تے میں تینوں ایک واقعہ سنان لگا ماں، جڑا بندہ متقی ہے اللہ دے واسطے رزق دے پھاٹک ہی کھول دے دینے۔ ہن تقوی ہے کی عربی دا ایک شعر ہے، خلص جنوبا صغیرہا وکبیرہا ذاکت تکا وَسْنَعَ كَمَاشٍ فَوْقَ أَرْضِ الشَّوْقِ يَحْذَرُ مَا يَرَى لَا تَحْقِرَنَّ صَغِيرَةً إِنَّ الْجِبَالَ مِنَ الْحِسَابِ۔ چھوٹے بڑے گناہ نو چھڑنا ایدہ نہ تقوی۔ شاعر آندہ تقوی دی مثال میں بندہ وار لگی ہوئے نا سجے کھبے کنڈیاں دی تے بندہ وچوں دی ننگے تے کیویں گزرے گا؟ اپنے کپڑیاں نو کونج کے ہی گزرے گا نا، ایدروں کنڈا نہ اڑ جے، ایدروں نہ اڑ جے۔ فرمایا مومن واسطے نا دنیا ایک کنڈیاں دی وار ہے، مومن وچوں ننگدا ہے زندگی گزاردا ہے، ایدروں نہ کو اڑ جائے، ایدروں اللہ دی نافرمانی نہ ہو جائے، ایدروں اللہ دی نافرمانی نہ ہو جائے، ایدروں نہ رب دے خلاف کو قدم چکیا جائے۔ مومن دی یہ مثال تے اگے آندے نے لا تحقیرن صغیرتن، چھوٹے گناہ نو حقیر نہ سمجھو۔ کئی بندے نے نا آندے کو نہیں یارا چھوٹا گناہ کر رہا ہوں وضو کران گے جا کے مسیتے نماز پڑھاں گے معاف ہو جائے، بول دے نہیں ایویں بھی ہے کہ نہیں؟ لا تحقیرن صغیرتن، چھوٹے نو چھوٹا نہ سمجھو۔ ان الجبال من الحساب، چھوٹے چھوٹے کنکر بن کے تے اچھے پہاڑ بن جاتے ہیں۔ چھوٹیاں چھوٹیاں کنکریاں مل کے کی بن دے پہاڑ۔ چھوٹے نو چھوٹا نہ سمجھو۔ ساڑھے شیخ القرآن کہہ دیو رحمت اللہ علیہ مولانا محمد حسین شیخو پوری کہہ دیو رحمت اللہ علیہ، وہ فرماندے نے گل بڑی کمال دی، آندے نے چھوٹیاں وڈیاں کل برائیاں، اینا شیران دا ترجمہ ہے، چھوٹیاں وڈیاں کل برائیاں تقوی چھوڑن سوئی، کنڈیاں والی ترتی تے جویں تورے مسافر کوئی، چھوٹے نو چھوٹا نہ سمجھے تے بچ بچ قدم ٹکاوے، دے توفیق خدا وند عالم لنگ سلامت جاوے۔ چھوٹے کہیں کر کٹھے ہو کر، میں وہ جڑا شیر پڑھے عربی، چھوٹے کہیں کر کٹھے ہو کر بنن پہاڑ اونچے رہے، چھوٹیاں اونگنا لا پروائیوں کئیاں دے روڑے نی بیڑے، کوڑے نفس سواری کر کے کیتے ہی سیر اگاہاں، رات عمر دی سر تے آ گئی واگا موڑ پیشاہاں،
بڑا بڑا زیور مومن وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ تقوی دا لباس پالو تھوڑے واسے بہتر ہے ہر عبادت دا نچوڑ تقوی جس عبادت دے اندر تقوی نہیں اللہ نو عبادت قابل قبول زادے راہ جانا ہے نا عمرے تے ہائی تے اللہ نے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى زادے راہ لے کے جاؤ لیکن بہتر تھوڑے واسے زادے راہ کی ہے بولو بولو تقوی یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی انہوں تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیے نہ خون چاہیے انہوں تھوڑے دلان دا وَإِن تَعْفُوا هُوَ أَقْرَبُ لِلتَّقْوَى کسے نو معاف کر دینا بہت زیادہ قریب ہے تقوی دے اللہ نے منو تھوڑیاں برادریاں کنبے قبیلیاں نہ پیار نہیں اِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ میرے ہاں سب تو زیادہ عزت اللہ جڑا متقی ہے پرہیزگار ہے نبی یوسف علیہ السلام نو بی بی زلیخا لے جان دی ہے 7ویں کوٹری ستئی دروازے بند کر لینے تے اپنے کپڑے اتار دین دی ہے تے سامنے ایک نکر چ بت پیا او دے تے کپڑا پا دین دی ہے اس طرح کر تے نبی یوسف آندے نے بی بی ایک ہی کرنی ہے بھئی فرمایا بے یوسف مینوں اے دے کولو گناہ کر دیا شرم آندی ہے تے نبی یوسف آندے نے بی بی تیرا رب تے پردے پایا لک جاندا ہے میرا رب 7ویں کوٹری چ وی ویندا ہے تے پتہ کی آندی ہے قالت حیت لک ایتھے پتہ لگدا ہی کنا کو تقوی ہے کنا کو ایمان ہے بی بی آندی ہے قالت حیت لک وے یوسف میرے ول تک تے صحیح میرے ول ویکھ تے نبی یوسف آندے نے بی بی تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں ہائے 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 تیرے ول ویکھاں تے میں ویکھن والے ول ویکھاں بی بی ایک ہی کہن ڈئی ہے اللہ ایک ہی بن گیا ہے فرمایا میرے یوسف پریشان نہ ہوئی تو 7ویں کوٹری چ میرا دھیان رکھیا ہے تے میں 7ویں عرش تے تیرا دھیان رکھاں گا نظر پہ آ یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی اوے جد میری نو داغ نہ لائی میرے پترا تیرا باپ نبی آ تیرا دادا اسحاق نبی سی تیرا پردادا ابراہیم نبی سی جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے منع کیتا سی خواب نہ دسی منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینو اس گلوں اج پئی جدائی تے پھر نہ ملیا مینو ویکھ لے نبی یوسف نے تقوی اختیار کیتا ہے اللہ دے نے یوسف دوڑنا تیرا کام ہے دروازیاں دے تالیاں نو توڑنا میرا کام ہے تو 7ویں کوٹری دے اندر میرا دھیان رکھیا ہے ہن میں تینوں مصر دے تخت عطا کر دیواں گا ویکھ لو جڑا انسان تقوی اختیار کردا ہے رب کولوں ڈر جاندا ہے اللہ اللہ اے ایک نا حضرت عبداللہ بن عمر کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ پھر کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ اللہ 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 آندے نے ایسا نکلے مدینے تو تے مدینے تو باہر جا کے نا حضرت عمر عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما حضرت عمر دے بیٹے نے یہ اس وقت تک کھانا نہیں سن کھاندے جب تک نال کوئی ملدا نہیں سن یہ نا پہاڑ دے قریب جا کے سفرہ بچھایا ہے دسترخوان اتے کھانا لایا تے سامنے نا ایک چرواہ ہے تے انہوں آندے نے یا رائی الغنم تال او چرواہ اڑا بھائی
اسب من هذه السفرہ، آ جا دو میں جنے مل کے نا روٹی کھائیے. شدت دی گرمی، عرب دی گرمی تے نالے بکریاں چار دا تے حضرت عبداللہ بن عمر آندے نے چلا چرواہے دو جنے مل کے روٹی کھائیے. تے چرواہا آندہ انی صائمن، اوے عبداللہ میں روزے دارا. حضرت عبداللہ بن عمر نے جو سنیا نا آندہ جی میں روزہ رکھیا. عبداللہ بن عمر آندے نے افی مثل هذا اليوم الحار الشدید سمومہ، وہ انی شدت دی گرمی چے، کڑک گرمی ہے تے پہاڑ دی چوٹی تے بکریاں چار رہے ہیں تے نالے روزہ رکھے ہی. تے اگوں جڑا چرواہے جواب دیتا ہے نا انہیں تے سینے نو پھاڑ کے رکھ دیتا. چرواہا پتہ کی اندہ چرواہا اندہ انی ابادر هذه الایام الخالیہ، اوے عبداللہ میں گرمیاں دے روزے تاں رکھنا قیامت نو اللہ دے دربار چ میرا نامہ اعمال کھلے تے وچوں گرمیاں دے روزے نکلن. میں اس واسطے گرمیاں دے روزے رکھنا وا کہ قیامت نو میرا نامہ اعمال کھلے تے وچوں گرمیاں دے روزے نکلن. تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہیں دے نے میں تھوڑا جا ایدی پہچان تے کر لواں، انہوں میں ویختے لواں ایدے چھ تقوی کنہ کوئے. توجہ ہے نا سارے دی، میں ویخ لائے دے چھ تقوی کنہ کوئے، ایدے ویچ طہارت کنی کوئے، تقوی کنہ ہے. آندہ میں روزہ رکھے ہے تے آندے نے میں پہچان کر لواں اللہ اللہ وَهُوَ يُرِيدُ أَن يَحْتَبِرَهُ نُوتِيكَ لَحْمَهَا وَسَمَنَهَا. حضرت عبداللہ بن عمر آندے نے چھاڑی یار ساریاں اینا بکریاں دے وچوں ایک بکری لے کے آ تے انہوں ذبح کرنے آن تے دوویں جنے گوشت بھی کھانے آن تے تینوں وچوں گوشت بھی دے دیاں گا تے بکری دی قیمت بھی ڈبل دے دیاں گا. تے اگوں چرواہا کی آندہ ہے عبداللہ بن عمر جی انہا لیست لی بے غنمین انہا غنم سیدی. فرمایا عبداللہ اے بکریاں میریاں نہیں، اے بکریاں میرے سردار دیاں نے. تے حضرت عبداللہ بن عمر آندے نے او چرواہے تیرا سردار کیڑا ویندہ ہے ایڈا وڈا ریوڑے ایدے وچوں ایک بکری لے بھی آئیں گا تے انہوں پتہ کوئی نہیں لگنا. تو انہوں کیڑا پتہ لگنا ایک بکری لے یا ذبح کر لینے آ. تے اگو جڑا چرواہا ہے نا ادھر میرے وال ویکھو آندہ وَهُوَ رَافِعُ إِصْبَعَهُ إِلَى السَّمَاءِ، ایسا آسمان نو انگل کر کے پتہ کی آندہ ہے آندہ عبداللہ جی میرا سردار تے نہیں ویندہ این اللہ میرا رب کتے وے. سردار تے نہیں ویندہ پر میرا رب کتے وے. اللہ اللہ حق اللہ. جدو اینی گل سنی نا چرواہے دی قول الرائی این اللہ عبداللہ بن عمر نو روٹی بھی پول گئی. ہون مدینے نو ٹور دے جا رہے نے این اللہ اللہ کتے ویت نالے روئی جا رہے نے. اس چرواہے دی گل نے عبداللہ بن عمر دے کلیجے نو ہلا کے رکھ دیتا ہے. جاندے نے مدینے دے اندر پوچھ دے نے کدا غلام ہے فلاں بندے دا غلام ہے او دے گھر ٹر جاندے نے آندے نے او جڑا تیرا چرواہا پہاڑ تے بکریاں پہ چاردا ہے او دی کنی قیمت لینی آندا اینی قیمت ہے. عبداللہ بن عمر نے او بھی دے دیتی ہے. آندے نے او جڑا 300 بکری دا ریوڑی او دی کنی قیمت ہے آندہ جی یہی نہیں ہے. چرواہا مدینے چ وردہ پیا تے عبداللہ بن عمر آندے نے چرواہیا تیرے تقوی نے آج تینو غلامی نو آزادی چ بدل دیتا ہے. تے آج جڑی 300 بکری ہے نا اے میں تینو تحفے چ دے دیتی ہے. دیکھو تقوی دی وجہ تو غلامی بھی ختم ہو گئی تے تقوی دی وجہ تو رزق بھی. بولو وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. جڑا تقوی اختیار کردا ہے اللہ دے دکھاں نو سکھاں وچ بدل دینے. جڑا تقوی اختیار کردا بیبیو تسی بھی سن لو جڑا تقوی اختیار کردا ہے اللہ اگے روندا ہے تنہائی چ بیٹھ کے اللہ نو اپنے گناہاں نو یاد کر کر کے روندا ہے. ایتھے دنیا چ تھوڑا روئے گا مل بہتا پئے گا.
تنہائی چ روندا ہے اللہ تیرے میں رزق اتھوں دینا جتھوں وہم و گمان بھی نہیں کردا. ایک واقعہ سن لو, یہ سیر و علام النبلاء علامہ ذہبی نے لکھیا. 4 محمد نامی آدمی گزرے, ایک محمد بن جریر الطبری, ایک محمد بن اسحاق, محمد بن خزیمہ, محمد بن ہارون. یہ 4 بندے سن, بڑے بڑے محدث گزرے نے. یہ علم حاصل کرنے واسطے گھروں نکلے, ایک شہر چ پہنچے تے انہاں دا توشا جڑا سی نا سامان سمون کھان پین دا مک گیا. ایک کمرہ انہاں کرایہ تے لیا سی, او دے وچ بیٹھے نے, آندے نے ہن کی کریے بھائی, کھان پین دا سامان تے مک گیا. ہن آپس چ انہاں مشورہ کیتا بھئی 4 بندے ہاں, ایک بندہ جڑا او منگ کے لیا کرے سارا دن منگ کے, تے 3 بندے علم پڑھن, او رات نو آئے تو 3 بندے جڑا علم پڑھیا ہوئے اونوں پڑھا. یہ فیصلہ ہو گیا کہ ایک بندے منگنا ہے, 3 بندیاں نے پڑھنا ہے, پھر دوسرے دن دوسرا جائے, تیسرے دن تیسرا جائے, چوتھے دن چوتھا جائے. پہلے دن قرآن پایا ہے تے نام نکلتا ہے محمد بن اسحاق رحمت اللہ علیہ دا. تے جدو نام نکلیا تے ہن آندے نے چل وی تیری ڈیوٹی ہے سویرے تو منگ کے لے آنا ہے. تے آندے نے املہونی حتی اصلی رکعتین, مینوں مہلت دے دیو. محمد بن اسحاق آندے نے میں 2 رکعت نماز ہی پڑھ لواں. اے نماز نیت لیندے نے, رات نو اللہ اللہ کر دے میں, تے وقت دے بادشاہ نو رات نو خواب آوندا ہے او تیرے شہر دے وچ 4 بندے دین دے طالب علم آئے نے, تے انہاں دے کولوں روٹی مک گئی ہے, انہاں نو کھانا پہنچا. یہ بادشاہ ہوندا ہے, ایک دفعہ خواب ہوندا ہے, پھر دوجی دفعہ ہوندا ہے, تے تیسری دفعہ او دروازہ بھی وکھایا جاندا ہے جدے وچ 4 بند نے. بادشاہ وقت صبح ہوندی ہے تے آن کے دروازہ کھڑکاندا ہے, آندے کالا الباب, دروازہ کھڑکاندا ہے تے دروازہ کھولیا گیا. آندا من منکم محمد ابن اسحاق, او تھوڑے 4 دے وچوں محمد بن اسحاق کون ہے؟ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي, تے محمد بن اسحاق نماز پہ پڑھ دے نے. تے اجے سلام پھیریا فَأَخْرَجَ سُرَّةً, اپنی جیب جو ایک تھیلی نکال دا, تے محمد بن اسحاق دی چولی دے اندر وہ تھیلی جیڑی ہے درم دینار دی موندی کر دیندہ ہے. تے پتہ کیا ہوندہ ہے, اے اپنا توشہ لو, اے پیسے لو, تے جدو اذا نویدت ارسلو الیہ احدن, تے جدو اے پیسے مک جان تساں کسے بندے دے ہاتھ مینوں سنا کلنا, آپ نہیں ہونا, تسی پیغام بھیجنا ہے, وقت دا بادشاہ خود تھوڑے دروازے تے چل کے آئے گا. تے نالے بھی گل ہے تھوڑے 4 دا نا گورنمنٹ دی طرفوں وظیفہ بھی مہینے دا مقرر ہو گیا. ہر مہینے تھوانو وظیفہ ملے کرے گا جنہ چر تسی ایتھے علم پڑھو گے. نبی دے صحابہ, صحیح بخاری دا واقعہ ہے, عبیدہ ابن جراح دی قیادت چ نکلے, 300 دا لشکر ہے, پہنچے ایک سمندر دے کنارے تے, سارا کچھ مک گیا. 3 اونٹ روز ذبح کرنے شروع کر دیتے, 3 اونٹ ذبح کرنے کھا لینا, 3 اونٹ ذبح کرنے, پھر 3 کو دن گزرے تے عبیدہ ابن جراح نے یار اونٹ سارے سواریاں مک جان گی, تسی اگر ذبح کر دے رہے یہ بند کر دے. حتیٰ کہ پہلو کھجوراں سارے دیا کٹھیاں کیتیاں, حضرت عبیدہ ابن جراح انہوں نے 2 کھجوراں دیندے رہے ایک بندے نو, پھر 2 تو ایک تھے آگے, پھر ایک کھجور نو اندر چوس کے کئی دن تک کہیں گزارا کرتے رہے, پھر 3 اونٹ ذبح کرنے شروع کر دیتے. تے حضرت عبیدہ ابن جراح اللہ دے کے دعا کر دے رہے, تے سمندر نے ایک امبر مچھی ہے جڑی چوکے بار ماری, تے صحابہ مچھلی 300 آدمی 15 دن تک کھاندا رہا. تے کڈی کو وڈی ہی آندے نے اودے وچوں بچا کے نا اساں بچ گئی. نبی پاک واسطے مدینے بھی لے کے آئے, تے جدوں اون لگے نا تے اودی جڑی ہی نا پسلی مچھی دی کنڈا اونوں کھڑیاں کیتا, جڑا پورے قافلے جو سب تو قدور بندہ سی نا انہوں اونٹنی تے بٹھا کے نا وہ دے تھلیوں دی گزاریا تو بآسانی لنگ گیا.
نبی علیہ السلام کو رزق اللہ کے آندے نے تے آقا کھاندے نے تے رب آندے نے میرے صحابیو اللہ نے تھانو رزق دیتا ہے تے اس رزق جو اللہ نے منو بھی رزق دے چھڑے آئے سبحان اللہ اے تقوی وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ امام راضی آندے نے برکات السماء بالمطر وبرکات الارض بالنبات والثمار وکثرت المواشی والانعام وحصول الامن والسلامت ذلك لأن السماء تجری مجرى الأب والارض تجری مجرى الام ومنها يجعل جميع المنافع والخیراتی بخلق اللہ تعالی و تدبیرہی تفسیر کبیر چی امام راضی آندے نے آسمان دیاں برکتاں تو مراد ہے اللہ بارش پان گے تے زمین دیاں برکتاں تو مراد ہے اللہ تھانو پھال بھی دین گے اللہ تھانو میوے بھی دین گے اللہ تھانو پودے بھی دین گے اللہ تھانو باغات بھی دین گے اللہ تھانو چوپائے بھی دین گے اللہ تھانو امن بھی دین گے تے اللہ سلامتی بھی دین گے تقوی دی وجہ امن دنیا دی بڑی وڈی نعمت ہے حضرت ابراہیم علیہ السلام نے نا سب تو پہلے امن منگیا ہے تے رزق بعد منگیا ہے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ امنا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ اللہ امن پہلو دئی رزق بعد دئی اسی اور رزق ماننے امن نہیں منگ دے آج جنہیں وڈے امیر نے نہ رانو گولیاں کھا کے سوندے نے نیندر ہی نہیں ہوتی آئیے ذرا غور کیجئے اللہ آندے نے آسمان باپ دی منندے تے زمین جیڑی ہے ماں دی منندے امام راضی آندے آسمان تو می برستا ہے زمین چو انگوریاں اگ دیاں نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ تے تیسرا جڑا سبب ہے او ہے استغفار آخری بات سن استغفار فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَل لَّكُمْ جَنَّاتٍ وَيَجْعَل لَّكُمْ أَنْهَارًا استغفار کرے گا بارشاں پہن گیاں استغفار کرے گا اللہ تینو اولاد بھی دین گے تے مال بھی دین گے استغفار کرے گا اللہ تیرے باغات نو ہریا بھریا کر دین گے اللہ تیری مٹی نو بھی سونا بنا دین گے امام راضی کو ایک بندہ ہے کہنے لگا بارش نہیں ہوتی دعا کر دے دوسرا ہے اولاد کو نہیں دعا کر دے تیسرا ہے جی مال کو نہیں دعا کر دے چوتھا ہے جی بغاز سوگے نے چونوں امام راضی کہنے لگے امام حسن بصری کہنے لگے جا کے استغفار کرو بندہ ایک کول بیٹھا ہے کہنے لگا امام صاحب یہ بیماریاں انہاں دیاں الگ الگ نے تے سارے نو پوری کوئی دے چھڑی جے پہ استغفار کرو جڑا آندا مال کو نہیں کیا استغفار کرو جڑا آندا اولاد کو نہیں تو ہی کیا استغفار کرو جڑا آندا بارش نہیں ہوندی تو ہی کیا استغفار کرو جڑا آندا میری فصل سوگی کیا استغفار کرو امام صاحب فرمان لگے میں کولوں یہ پوری نہیں دیتی قرآن چو دیتی ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا یرسل السماء علیکم مدرارا استغفار کرو گے آسمان تو بارش نازل ہوئے گی وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ مال بھی دے گا اللہ اولاد بھی دے گا اللہ جڑے باغات نے نہراں جو پانی مگے نے اللہ نہراں چ پانی چلا دے گا تے باغات نو بھی ہریا بھریا کر دے گا ہن حدیث سن لو ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اکثر الاستغفار جعل اللہ من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا وَرَزَقَهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ جڑا بندہ استغفار کثرت نہ کردا ہے استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ پڑھدا کثرت نہ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے اللہ اینو دکھاں مصیبتاں پریشانیاں تے غماں دے جال چو کڈ لیندے نے ایدی ہر مشکل نو آسان کر دیندے نے اینو رزق اوتھوں دیندے نے جتھوں وہم و گمان وی نہیں کردا حضرت امام احمد ابن حنبل کہہ دیو رحمت اللہ علیہ ایک بستی جو گزر رہے نے ایک مسجد گئے شادی نماز پڑھی کہنے لگے تھوڑا جائے تھے آرام کر لینے تے سویرے اٹھ کے سفر شروع کر دیا امام احمد بن حنبل جان دے ہو نا جنہوں 4 بادشاہاں نے ماریا
تے امام نو ایک دن کہنے لگا بادشاہ وقت مولوی تیری اینی کو قدر ہے زد تو نہیں ہاردا کوڑے کھانا ہے تینوں کیا کہا قرآن اللہ دی مخلوق ہے تو کوڑے کھائی جانا تے کہنا قرآن اللہ دی کلام ہے امام صاحب فرمان لگے تیری میری قدر عظمت دا پتہ ادھر لگنا جدن جنازے اٹھنے بادشاہ وقت مریا دی چار پائی نو کندھا دینا والا کو نہیں امام صاحب دا جنازہ اٹھے ہے 20 لاکھ بندے نے شرکت کی تھی 20 لاکھ جدو کوئی میڈیا نہیں کوئی موبائل نہیں کوئی ٹیلی فون نہیں 20 لاکھ بندے نے شرکت کی تھی امام ابن کثیر نے لکھیا 25 تو 30,000 یہودی عیسائی جنازہ دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے جدو جنازہ پڑھ کے لوگ فارغ ہوندے نے آواز آوندی ہے میں امام نو تے معاف کری چھڑیا جنہ دا جنازہ پڑھیا میں انہاں دے گناہ بھی معاف کر چھڑے نے ایسا بھی ہوندا ہے بعد جنازہ پڑھنے والے دی وجہ تو بخشے جاندے بعد جنازہ پڑھنے والے جنازے دی وجہ تو بخشے جاندے ایسا بھی ہوندا امام صاحب کہنے لگے میں ایتھے سونا وا خادم نو کہنے لگے تو باہروں دروازہ مار کے چلا جا انہوں نے کہا نہیں مولوی صاحب باہر نکلو وہ انہاں تعارف نہ کرایا ادو کہڑا دور سی فیس بک دا بھی ہر بندہ پہچان لیا یوسف پسروری ہے یاسین بلوچ ہے خالد مجاہد ہے جماعت دے فلاں خطیب بول دے اسماعیل عتیق ہن تے ہر بندہ ہی جاندے آؤندے پہچان لئی لیکن امام صاحب کہنا او نہیں بھائی انہوں نے کہا جی باہر نکلو بس ایک بندہ نا مسجد دے گوندی لنگدا پیا جڑا نان لاندا ہے نان بھائی انہوں نے کہا کی رولا ہے بھائی کی رولا جی انہوں نے کہا جی اے رولا ہے انہوں نے کہا مولوی صاحب آؤ میرے گھر سو جو وہ امام صاحب نے گھر لے گیا امام احمد ابن حنبل چار پائی ڈائی بسترا لا دیتا امام صاحب سو گے پچھلی رات دا ٹائم ہویا نا پچھلی تے نانا والے تھانوں پتہ آٹا گوندے نے جنہاں نان لانے ہون پچھلے وہ آٹے دی مٹھ بھرے تے کہے استغفر اللہ واتوب الیہ پھر مٹھ بھرے استغفر اللہ واتوب الیہ پھر کو مٹھ بھرے استغفر اللہ وہ آٹے نو مکیاں دے استغفر اللہ واتوب الیہ پیڑے کرے استغفر اللہ روٹی پکائے استغفر اللہ روٹی تندور چ لائے استغفر اللہ وہ دے استغفار دے شور نے نا امام احمد ابن حنبل نو جگا دیتا امام صاحب آندے رہے بھائی اوے آ جڑا شور پایا یہ دا کوئی فائدہ بھی ہے آندا مولوی صاحب کو ایک فائدہ جدن دا ورد شروع کیتا ہے رب نے رزق دے پھاٹک ہی کھول چھڑے نے تے دوجی گل لے وے جیڑی دعا کیتی ہے نا مولوی صاحب اللہ نے وہی میری دعا قبول کر لی ایک دعا بھی صرف ایک دعا قبول نہیں ہوئی امام صاحب کہنے لگے ہو کیڑی اے میرے نال تسی وعدہ کرو تسی مسافر ہو مولوی صاحب تسی دعا کرو گے تے مسافر دی دعا تے اللہ رد نہیں کر دے تسی دعا کرو گے میں تھانوں دس دینا اے دسو کیڑی دعا قبول نہیں ہوئی کہنے لگا مولوی صاحب اللہ کے دعا کی تھی اللہ اس وقت تک موت نہ دیں جب تک احمد ابن حنبل نہ ویکھ اس وقت تک موت نہ دیں جب تک احمد ابن حنبل نہ ویکھ لا امام صاحب نے جب نہ سنیا نا تے تھوڑے جے سدھے ہو کے بیٹھ گئے تے کہنے لگے احمد ابن حنبل نو جاننا ہے آندا مولوی صاحب تسی نہیں جانتے جنوں 4 بادشاہاں نے ماریا ہے او دے نال وڈا ولی کائنات چ کون ہو سکتا تے امام بخاری او کوڑا ویکھن آئے سن بخارے تو بغداد چ میں کوڑا ویکھ کے جدن احمد ابن حنبل نو مار پیندی رہی ہے امام بخاری نے کوڑا ویکھا تے چیخاں نکل گئیاں فرمان لگے کوڑا کہے ہاتھی تے وسدا ہاتھی مر جاندا تے امام صاحب آندے نے چلا پھر میرے سینے لگ میں احمد ابن حنبل اور میرے بھائیو دوستو میں مقدی مکا دے وہاں سو اثر ساسرے تے گھنڈ اللہ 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 آئیے ذرا غور کیجئے نا میں کیوں نہ کہہ دے وہاں اللہ اللہ تیرا در چھڑ کے کتھے جاواں میں حویلی والے ہو اللہ نو پچھلی راتی اٹھ کے کیا کر رو کے 2 نفلی پڑھ لیا کر بہو تیریوں پڑھے جاندے 2 نفلان دے اندر 11 آیتاں پڑھ لیا کر تو آکھے گا 11 آیتاں مولوی جی ہوں دی ہی نہیں فلک ناس تے ہوں دی جگہ نہیں پہلی جی فلک پڑھ لو دوجی جناس پڑھ لو جڑا بندہ 2 نفل پڑھ دے قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو غافلاں چو نہیں اٹھان گے تہجد گزاراں چو اٹھان گے تے کدی پچھلی راتی اٹھ کے انہوں دکھڑے سنایا کر تیرا در چھڑ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں ظفری ادھر میرے حل کرنا
تیرا در چھڑ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی منوں وکھا دے تو دل سائیں وحدت ناد وجہ دے تو دل قدسیاں دے تھڑپا دے تو تیرے در تے آیا میں روڑ روڑ کے تیرے در اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے تیرے در تے آیا میں روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے سر سٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو ایک خیر دا چٹکا پا دے تو سائیں وحدت ناد وجہ دے تو دل قدسیاں دے تڑپا دے تو تیرے در جیا در کوئی ہور نہیں اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں تیرے اگے کوئی زور نہیں میریاں منتاں تیرے اگے کوئی زور نہیں میری پاپاں دی گٹھری پھول نہیں ایک نظر حیا دی پا دے تو تے گل بڑی پیاری ہے منوں اس گل تو انکار نہیں اللہ منوں اس گل تو انکار نہیں پاپی میرے جیا وچ سنسار نہیں تیرے جیا بھی تے کوئی غفار نہیں جا بخش دیتا فرما دے تو تے گل بڑی پیاری ہے آندے نے ربا آن ڈگا در تیرے تے ہائے ہائے ربا آن ڈگا در تیرے تے رکھاں آس فضل گنیرے تے رکھاں آساں فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے می رحمت والا پا دے تو